अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अल्लम अल-इंसान मा लम यालम वस्सलातु वस्सलामु अला कासिमिल उलूम वल हिकम व अला आलिही व सहबिही सादातिल उरब वल अजम अम्मा बादु फऔज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। قال الله تبارك وتعالى في كلام المجيد وفرقانه الحميد ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وقال رسول الله صلى الله عليه وآله وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي صدق رسول الله صلى الله عليه وآله وسلم। द महबूब दीदन द पारा अज महशर त खुशालेगम, द महबूब दीदन द पारा अज महशर त खुशालेगम, चे दिलबर पकिली देशी द महशर अख्तर जमा दे। औ द जानान प मेहमानई के बद जड़ वखूरी ते कलम प मौला में दे कसम वी या शकी हुनर जमा दे। मदीने मुनव्वरे के चे ज़ैबा दिलबर जमा दे, द फिराक प दर्द गम ये जड़ पर हर जमा दे। औ द विसाल प गुलिस्तान के चि गुलुन टोलवल मा जख्मी शवे हग वक्ते प अजगो जिगर जमा दे। न पाक मोहम्मद मुस्तफ़ा द मोहम्मद अमीन महबूब दे, प मौला में दे कसम वी द सही खबर जमा दे। औ या रसूल अल्लाह स्ता तर मखा शम्स माह ताबान सदी, स्ता तर जुल्फो सुम्बुल गुल और रेहान सदी। औ नूर खुबान लक जर्रे, औ त खुर्शेद ये द खुर्शेद मख के जर्रे द जहान सदी। स्ता द स्रो औ द खगो शुंड प मख के लाल सदी, नबात सदी मरजान सदी। औ तजिक दे कदम द नास पकमज मका फर्श द रूह बवड़वम प्र चश्मान सदी। औ हिजाब लरिक लतर पाक रुखसार दिलबरा कुर्बानी की मलक जन्न व इंसान सदी। मोहम्मद अमीन यौतान नतीरेगी तेरे दिल वर्तल इन औ लान सदी। औ दिल में तो दिलबर में तो जानान में तय, रूह में तो जिगर में तो औ जान में तय। जरेर काफी टाइम बाद पता के चौके यादगार के मुंगोता सुसर योजयू द खत्म नबूवत द सितंबर पदिम्याश के द 7 सितंबर पर हवाले सरा कम जमात तदा एजाज मिलाव दे चदलता पदे खलकों के बेदारी रावस्ते दा आउता का प्रोग्राम आगाज करे दे अगल अल्हम्दुलिल्लाह तहरीक लबैक या रसूल अल्लाह दे। और पसे ब्या जमुंग बदकिस्मती वा बद के जब और तो खुशकिस्मती हुआ मां क्यों पदे जाए कि प्रोग्राम मुनक़द शो पागे कि मसाइल राल व्यामाजय बदल को मावी मुंबा मोटरवे बांधे प्रोग्राम को अमीरुल मुजाहिदीन अगेता रहमतुल्लाह ताला ले मदो पागे कि ब्याच कम दे मुश्किलात रागल पागोरस बांधे जमा गिरफ्तारी उस वापस 5 तारीख बांधे 5 सितंबर बांधे मुंग जेल तलाड़ू और पसेरा पसे तकरीबन सलवेख कसान नूरम रागल 7 सितंबर हो मुबारक और रजवा तारीख साज और रजवा आओ द मर्दान द जेल बारक हो माला टोल मलगरी रावण कड़ो उलमाम पकी मौजूद हो मावी मुंग द पारा यव खबर अदा कल तक ये मोटरवे चौको कचौक यादगार हो और कद मर्दान जेल दे काम तो उनके जिक्र से हैं यूं हुआ या यूं हुआ न हुजूर द जिक्र सरकार दे कप जेल की भी और कब हर भी मुंग अल्हम्दुलिल्लाह 7 सितंबर पर जेल की मनाओ का योजले ब्याह जिकल दे तारीख मुंग रागस्तान वही जी इन उसी की मसली दिता उस तनिश मिला गए दे माया जी पा खबर अदा था मुंग तदलता प्रोग्राम की मसली वली दी आखिर से तकलीफ दे चूंकि ब्याह पाओ किला बला इसार सरा ऐलान हो कर मैं के चौके यादगार के दा प्रोग्राम नपरी दी नो इंशाल्लाह द किला बला इसार मखे तबे कहो नन अल्हम्दुलिल्लाह बगन तादाद सर मलगरी राजा मशू उलमाओ मशाई खमता सुविन है नडेर खल्प मान दावी चिकी दीशी प्रोग्रामों न जमंग पूरी दी चिमंग नयू निमगड़ी दी
ذات خدای قسم چې زما د جانان ذکر وی او په حقیقي مانو کې وی او د حضور د ختم نبوت د حفاظت د پاره یو आवाज پورته شي کاغه انسان ډیرم کمزوري وی داغه شاته غټه استانه نوی داغه شاته جدی پشتی پیره مریده نوی او نه آغا سه خاندان داسې وی چې آغا جدی پشتی په لګونو مریدانو سره را روانو چې په اخلاص باندې میدان ته راوځي قسم په ذات د خدای داغه په یو آواز باندې د ټولې دنیا په مسلمانانو کې بیداری راځي او دا زه مبالغه نه کوم دا مونږ په دې خپلو سترګو باندې هغه د مسجد رحمت للعالمین داغه ظاهري تعمیر په لحاظ سره وړوکی جماعت چې کې په دوه مرلې کور کې چې څوک اوسېده داغه مرد قلندر امیر المجاهدین په هغه آواز باندې مونږ د دنیا لیدلې ده الحمدلله د دې پروګرام د پاره دا پېښور کمیټي ناشته ده ما یو کس له په خپله دعوت نه دی ورکړی ځکه د دې میزبانان دوی دي د دې میزبانان ضلع پېښور او دوی په خپله باندې دعوتونه کړي دي او بیا چې کوم دې څه کړي دي بیا پکې ناڅاپه د سیلاب صورتحال راغی او ډېر بدترین صورتحال دې پټول وطن کې الله دې زموږ په حال باندې رحم وکړي او قسم دې زه چې ستاسو دې جوش ته ګورم دې جذبې ته ګورم دې ولولې ته ګورم زما سم په قوم کې غیرت هم شتا لگن هم شتا او اخلاص هم پکې شتا چې څوک په اخلاص میدان ته راوځي خلق مال او جان قربانې سره دا هغه پسې شاته ولاړي دا غې نو لنه لوی دلیل ده نن په زماڑے جذبات کی جزاغ اظہار نشم کو لے مختصر وقت عالم خدا ستا سو چکمہ جذبہ دا جوش دے دا با انشاءاللہ ہم دا غصے وار آغاز میں در تا دا مجاہد ختم نبوت چچا تا 1953 کے دا پانسے حکم وار رو لے شو او سوک چکم دے لال المازکہ دے ملگرو تاوے میں دا خلق کموں پا دے جیل بان دے یرائی نو دی احمقان پا دی دی چی مونگ ہر سمرم بدا مل شو مونگ ہر سمرم کمزوری شو و انشاءاللہ وینا راکے داغے حاجی محمد امین رحمت اللہ تعالی علیہ دا چی چاہتا دا پان سے حکم واو رو لے شو او پا میدان کی چکم دے پکال کوٹری کی بن شو نو داغے دا پان سے دا کمرے نے ہوئے کپا ہر ویختم زر روح پیدا شی قربانی بیکنم ضرور پمین استا خستا لمین بوا نوڑم دل برا کغماز مکڑی چور چور پمین استا او دا محمد امین دی بیا چر روغ نشی چې شو یو زلی رنزور په مینستا او بیا چې کلا غی ورته پانسی و اورولا نو دا عاشق صادق دستر گو نوخ کی روان شوه نو پخند تو آغا چې سو ورته ولاړو قادیانی نواز هغه پخندا شو ورته وی داس کے صرف چې کم دے درته میوې چې پانسی به درکای دا خلوی پروسس ته لای درته اورول نه دا لا درکای نه وقت بطیری کی دے کے تو سنا جاڑے عاشق صادق جلال کے راغی بھی بدبختا دے وجنا نہ جاڑم دے وجنا میں سترگو کی اوخ کے نراغلی دی چیزا ما یو جان دے او دارا وان دے گون دے زمرگ نہ یریگم جاڑم زکا چی ہے کاش ہر ساتھ می روح ہزار ہزار کر رتا یا رسول اللہ زارے دے لتا ہم دغم من شاد آئے لبائی لبائی یا رسول اللہ لبائی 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 لبائی ناتو نہ چلی اگا ڈیر و خلق جوڑ کڑی دی اللہ دے حضور نات خوانان تر و تازہ ساتھی دا آگے نات مزہ جدا دا چیز ممتاز قادری ہوندے لسونه شاته تړلی شوی وی او پتہ ای ورتا چې د درې وسو قاتل بکو لاویږي واغه تا پر رهایی ملاویږي خو ما ته نه ملاویږي چې ما په خپل نبی غیرت کړی دی او داغه باوجود بیا هم په شوق او محبت کې لګیا دی کہ یا رسول الله تیری چاہنے والو کی خیر عزت مند بیا ته دغه نات مزه جدا دا چې انسان په خپل نبی باندې غیرت وکي مخامخ د پانسه پړی وی او دا تاسې تک تور تیار وی ماتا بنیا مبارک فرمایل وی بابا جی بوی چه زپکم کال کوٹ لے کیوں ماں
چې ما په کم کال کوټری کې درې نه میاش پګ میاش ته اول تیری کړي درې بیا په بل جیل کې په دې شپږ میاشت کې ما دا دومره تکه توره تیار به چې ما به دا خپل لاس نه لیده په دومره تکه توره تیار کې د مرګ په انتظار باندې خو عاشق صادق بیا سفر مای ما ستا د عشق په جرم وجنی دا غوغا چې دا نن سر کرا پورته په دیوال دا تماشا چې دا نن ما ستا د عشق رسه ازل نه په گردن را وړې د دار د سر د پاسا دا زما سزا چې دا نن او کړه سودا په زړه او روح نن په بازار د مینې سبا بنوی دا سودا کم سودا چه دنن او دا محمد امین فریاد کری دا ہجران لدردا گان دلیب سحری دے دا سدا چه دنن ساجبہ پیغام ور کرے دے جو کڑ سودا پزل او روح نن پا بازار دا منے سبا بنوی دا سودا کم سودا چه دنن آغا دا اعلی حضرت دا شیر ترجمائی کرے دا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانے گئے قیامت میں اگر مان گیا اکڑ سودا پزل او روح نن پا بازار دا منے سبا بنوی دا سودا کم سودا چ دنن دستر گو دا پٹے دو دیر دے بچ سر گی پٹی شی بیا با پتاو لگی چی کو مازی ما سودا وا آخر ما والی وانگستا صرف دا دنیا دا پارا چی دا پس زلک زکا لاس واما دا پس زکا نارا واما دا تا زکا چی کم دے قائد ویما دا تا زکا زخپل رہبر اور رہنما ویما چی مال دنیا را کئی زمان آلے جوڑائی زمان چی کم دے کسا جوڑائی زمان ٹاس پر مر لگائی زمان بچیل نوکری گوری اوکڑ سودا پزل او روح نن پا بازار دا منے سباب نوی دا سودا کم سودا چی دا نن قسم پا ذات دا خودے وقت بدی تیر شی کبھی جلی گھنٹا وی ہو گھنٹا نوی تیر بشی دو گھنٹے وی گھنٹا نوی تیر بشی گرانی زیادہ وی تیر بشی عمدہ گرنگ مہنگائی سے واشی تیر بشی کچھ رقم ظالم تا حمایتوں کو چچا پخکارا باندے قادیانان و تخپل رون اویلی دی چچا پدے وطن کے اغیل زیور کڑے دے چاہ دے حضور دے ختم نبوت سپیان شہیدان کڑی دی اغیل نے چیلو نڈک کڑی دی واللہ العظیم دا لگ وقت دے چپا کم کتا تا دا سودا دا پار اللہ مقدر کڑے دا کو کدا دے سودا وقت تیر شو او کلا زمان جانان تا ور مخا مخشوے او کلا ستاستر کی پٹشوے نو بیا دا دے سودا وقت ختم شوے دے بیا بلا سودا نکی گی بیا علت حضور تا مخا مخے لہذا اکڑ سودا پزل اورو نن پا بازار دا منے راشا نن دا حضور در تزان اس پارا نن زمان دا جانان در تزان اس پارا پزاد دا خدے قسم دنیا جن کا ہر سنگشی تیر بشی گزارا بہوشی او کزما جانان دا نمخ مبارک واڑو نبیا پا کائناتو کی دے چاہ گزارا نشتا نپا جنشتا نپا مرکتا نپا قبر کشتا نپا حشر کشتا وہ جہنم میں گیا جو تجھ سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی ټول گاوا کو مال جواب راکے پیمان ہوا ہے دزلن ہوا ہے توجہ غواړم دزلن ہوا ہے چایا پدے خلق پسے صرف ددے وجن مون نہیں زمون نہ مراد تاسو نه تاسو نه تاسو غیور خلق اچ پدمر سخت ترین حالات کې مند لبیک سرا الحمدللہ شانا بشانا ولاړے دماغ خلق مراد دی چې صرف د دنیا د خاطره اگی لگیا دی یو طرف تا یو سڑے لگیا دے دے اسلام بنیادو نا کھوک لکائی اگر کے ورطا عشق رسول امخکاری اگر ورطا عشق رسول امخکاری او بل طرف تا دو زور دا ختم نبوت دا پارا پا میدان باندے پا خبل سینہ باندے گولے برداشت گئی قادیانان خلاف پسف اول کے ولال دی اگر ورطا عشق رسول نخکاری آخر دا کما پیمانا دا دا پیمانا کما یو دا دا دین زیاد منافقت بلکم یو دے تحریک لبیک آغا جماعت تے چپٹو لد دنیا کی الحمدللہ دا حضور دا دین دا پارا یو توانا و طاقتور آواز دے دا قادیانیت خلاف یو تیر تلوار دے دا امام اہل سنت للکار دے او بیا پا دس انداز باند میدان کی ولار دی چی دا دنیا دا ہر طاقت سرا چی پچا دا ہر طرف پابندی دا
زه چلو اغي چې پابندي لګي خو سمجھ کې راضي فیس بک تا تکلیف دے بالکل سیدا انشاءاللہ دا تکلیف بینورم سیوا کی ریسٹرکشن لگائی او اغي وې دا زمونږ چې کم دے دا پالیسی مخالف دے مونږ وایو مونږ په دې خوشاله یو چې تاسو دا پالیسی مخالف یو نو الحمدللہ معلومی کی دا چې مکینی گنبد خضرا دا مکینی گنبد خضرا دا پالیسی موافق یو چې تاسو دشمنان یو نو الحمدللہ دا مکینی گنبد خضرا محبان یو سمجھ کے راضی چې سیدا تاسو مون پرې دے مخې ته بالکل ټیک دا خو هغه خلق چې هغه ځان ته عاشقان وای هغه خلق چې هغه ځان ته د قادیانیت دشمنان وای هغه خلق چې هغه ځان ته اهل سنت وای هغه خلق چې هغه وای چې مونږه د دې عقیدې خدمت کوو دا هغه تکلیف په سمجھ کے ناراض آخر تا ته تکلیف څه دے آخر وجہ صدا آیا تحریک دے چا خلاف را وتلے دے چې مونږ ته دا وایو چې نا مونږ د چا پیران نه منو مونږ د چا مدرسې نه منو آیا دا ماته چې مخامخ ناشتی دا پیران نه دی مال جواب را کې دا پیران نه دی زما والد صاحب ناشته دے هغه پیر نه دی مونږ په خپله باندې سیو وی کہہ دے باندې زمونږ نکم مبارک سو الحمدللہ پیرو دادا ستانو مالکان دی دلتا ناشتی دی مینا کئی محبت کئی آخر تحریک خلاف پدے انداز باندے پروپیگنڈے کول دا تحریک آگا خلق چھ صرف قسم در تقرم پدے باندے کل نا کل مال دا دیر زیاد چھ کم دے جذبات انہ جڑا راشی چھ داد 7 ستمبر ارز برالا علاوہ دا دینا برا سر بل حسم نو دا زدر تا دزر دا سو خوائم دا دینا علاوہ برا سر بل حسم نو چھ مونگ بوے شاہ من نورانی سے دا کڑی دی عبدالستار خان نیازی صاحب دام قربانے کڑی دی عمدارنگی چکم دے چاہ امین الحسنات صاحب دا قربانی کڑے دا فضل حق خیر آبادی دا قربانی کڑے دا اگینا علاوہ را سربل حسم نو حسم نو چو موجودہ وقت کی مونگ سکو بلکہ حالت داو مونگ جان لپا دے باندے زلال تسلی ور کڑے وا چو بس دا اسلاف و قربانے با بیانو پخپل با حسم نکو خلق بلا گئی دا ختم نبوت چوک لبا دا ختم نبوت نم اگ دو من بدا اغب زد کے رازو میلاد چوک نم بیک دو پدے با خوشا لیو چی ما دا میلاد چوک نم کے خو دا ختم نبوت خبر بچ شوا من باوی اسلاف و قربانی ور کرے دا خوپا میدان با من سردان نو اللہ اقبال و فرمائل وہ تو تے آبا تمہارے تم کیا ہو اغا خو مسلم بھی اغا خو لوی خلقو اغا خو داستانو اغا خلقو چاہی انگریزم چکم دے سکڑے دے اغی انگریزم تختہ والے دے اغی دا دے ملک نا غدارانم پناہ کری دی اغی قربانے ور کری دی اغا دس خلقو چی دا اغی دا پیرے علم داو چی پخپل باندے اغا چکم دے دا انگریزانو دا اغی دا مشرانو داوی دی دا انگلینڈ چیف آف آرمی سٹاف تیر شوے دے اگر چرچل نمو او بیا وزیر اعظم ہم تیر شوے دے اگر چرچل پخپلو یاداشتو کے بھی لی دی چی پسند 30 کے زمون مقابلہ دا حضور دا اغی غلامان سروا دا حاجی صاحب دا تورنگزو سروا دا اغی دا مشن دا امین دا حاجی محمد امین سروا چی زمون گا تو پو اگر کار ندے کڑے لکا دا اغی پلاسو کے ڈانگو نو چکم کار کڑے دے بزاد دا خدای قسم یو خبر ازان سر یاد او ساتے واللہ کہ دا تحریک پا سوچ و وہم و گمان و فکر کے مداوی چیزے دے دے یوستانی خلاف ادرے گا بزاد دا خدای قسم پا سوچ و وہم و گمان و فکر کے مدانشتا واللہ زمونگ دا زلط من نادادا چی دا خلق زمونگا مشرعو کی مونگ لگا دا خادمان و دلید سپلو نوکران چکم دی جوش آخر چکم کی زمونگا ایمانی ڈیوٹی وی اور یو قوم دمرا اشر و باد را پاسے دا بابا جی پا کیا گا من خوے جوڑے دا تہ دا عقید خدمت دا دے چی بس کال پس میں میلاد گو یو بجلوس گو اور باقی کدہ ہر ظالم تم سر چٹکڑی وی نو بس خیر دے والے منگا لے سنتیو من خو پورا منی پا ایمان ہوا ہے دا سے وقت زمون خدا ذہنو چی نبا دا ظالم خلاف آواز جتا ہو بیا خو بمون تخلق دیشتگرد
څنګه چې تاسو ته شاه صاحب فرمایل چې بیا د حسینیت جذبه کم پالاړه بیا امام حسین د کربلا مولا میدان ته ولې لاړه زموږ خو زړه کې دا و چې جوړ دې ته خدمت وای چې په 7 ستمبر به پروګرام کو او په هغه پروګرام کې به صرف د دې د ثابتولو کوشش کو چې نه قرارداد شاه احمد نورانی صدیقی رحمت الله تعالی علیہ پیش کړو د بل چا په کیسه نوا جون به زمام په دې کې تیریږي بیا به زما د بچین په دې کې تیریږي بیا به زما نوسیم په دې کې تیریږي بیا به زما کړ وسیم چې کم دے په جیب پغه گا کې کتابونه نیولی ترخ کې چې زبدا ثابتوما او په میدان بد ختم نبوت د غداران سره چې کم دے حمایتونه کوي اغی لبا عزتونه ور کوي اغی تبا چې کم دے غاړه کله کې غاړه ور کوي او اغی تبا وای چې نه مونږ خو چې کم دے هر چاته دروازه کولاو دي راځي چې غاړه درکو سر په دې باندې بوای زمانی کا خسړې تیر شیو زما پلار خسړې تیر شیو اره وو ته ته ابا تمہارے تم کیا ہو اغا خو نکونو اغا خو پلارانو واللہ زنندہ ویما کسوکرا باندے فتوہ دا سلح کلیت لگئی کسوکرا باندے دا خروج لگئی خود زلن دا ویما چدا دس مشن دے چاپا کی پا اخلاص باندے دا حضور پا محبت باندے عیسا غستی وی انداللہ اغتب اجر ملاوی گی زما حضور با اغل سلور کئی کچھ چاپا اخلاص خالص دا دے مشن دا پار ادا کار کڑی وی اغی سر زمون کار نشتا چھ زنن فیصلہ کما دا کڑی او دا نو کڑے شاہ احمد نورانی صاحب کڑی دی اللہ با دوم رسلہ و بدلہ ورکائی چھا غیب دا باغی سترگی با پاغے باندے یا خائی خو پا دی کار نکی گی چھا غیب کڑی او منگ بدل تغلی گینو منگ بوای خیر دے یو سریخ کارا ہوئے چھ یہ جو احمدی ہے یہ ہمارے بہن بھائی العیاذ باللہ ماوی نا نا ستا بہن بھائی کی دیشی ستا رون کی دیشی بلوئی دیل با زت حفظ ورکوما ناکلیت دی دیل با حقوق ورکوما ماوی دا وطن پاکستان دے دا دا حضور پا نم جوڑ شوی وطن دے کہ پدی کتا دا دید حق خبر کے پدی کتا دا دید پارا نرم گوشا لرے لار شکا دیان تا قادیان کی ور سرشا انشاءاللہ دا وطن دا حضور دا غلامانو دے دا غازی المدین دے دا غازی ممتاز قادری دے پدے کہ دا حضور دا گستاخانو او دا غی دا غمیانو غدارانو زینشتا لبیک یا رسول اللہ لبیک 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 یا آغ اورزه زمون خلاف یو لیٹر نوې شو شوه دے او پاگی کی لیکلی دی چې دا جماعت چې دین ادا د قادیانانو خلاف د خلقو په ظلمونو کې نفرت پیدا کړي لہذا په دې باندې نظر وساته د دې په اکټیویټیز باندې نظر وساته د دې د جماعتونو چې کندې سو کې رہی کیو کې او اندارنګې دوی په سه شاید وی کدی هر وخت چې کم دے دغه لاندې ساته دا د قادیانیت خلاف په دې وطن کې نفرت سیوا کوي میں دا خود اللہ و رسول کرم دے چھ زمون پا دے یو یو وخت کے دمر نفرت دے چھ پا کائناتو کے دمر نفرت زمون دا بل چانم نشتا دا سپونا دا خنزیرانو نے زیاد بتر گن او پا دے شکر اباسو الحمدللہ پا جمع وائے الحمدللہ قادیانیت دا خرنم بتر گن دا زناورو نے بتر گن او یو عظیم فتنے گن واجب القتل گنو کوئی گیا دے باندے الحمدللہ واجب القتل گنو مونگتا ضرورت نشتا دا چاد لائسنسو مونگتا ضرورت نشتا کستا تا پہ تکلیفی دا تکلیف بسیوا کی گی انشاءاللہ کستا پہ دردی دا درد بنورم سیوا کی گی زکا زما بچے الحمدللہ دا حضور امیر المجاہدین دا فیضان دا خاطر دا تاج دار ختم نبوت زندہ باد نعرہ لگئی ور کوٹ بچیوی نور والا حسب نورزی خود لبیک یا رسول اللہ نارم ور لورزی دا من سب نبی حق نارم ورزی ویدا دی دا دا سی دی دا سی دی او نارے دا سی دا میں دا دا سی بیانی دا چی دا دا مکین گمبد خضرا نرا گلے دا دا با پٹول دنیا کے انشاءاللہ تعالی رسی پٹول دنیا تا
کله چا تکلیفی تکلیف به سیوا کیږي او دا خو چې کم دې صرف لیٹریری واچ کې او دا چلو کې دا چلو کې تاسو چې کړین دي کلاو خو غونو باندې واوره لیکلو والا او لیکه چې انشاء الله په دې وطن کې د ټولو نه لوی دشمنان د قادیانیت بغیر د سوچ مونږ لیکه اول پکې شفیق امینی لیکه اول شفیق امینی لیکه ودا د قادیانیت دشمن دې د ټولو نه لوی او قسم په ذات د خدای چې ما ته په دې باندې به فخر وي زه هم اگر اوکا مال امرا کې اگر اوکا مال امرا کې چې زه ځان سره چې کم دې په سکه کې دما زمونږ چې کم دې د غازی د پاره یو وکیل او هغه وکیل د غازی مقدمه لړاو کړي وا د غازی ممتاز قادری په ټی وی باندې هغه دا خبره وکړه وی ما وصیت دا وکړه چې کله زمړ شما چې کله زمړ شم نو زما په لحد کې به زما سره د غازی ممتاز قادری فایل کې ده که زما جانان پوڑان دے زمانہ تپوس وشی چه تا سکڑیو زبا نور حسب نی زبا ورطا دمرا ہوئے ما چه ما دمرا کڑیو چه بڑیر سخ وقت یا رسول اللہ ستا دا ناموس و دا ختم نبوت دا محافظ دا پارا میں مقدمہ لڑاو کڑیو زبا ما ستا سو چه سوسی اگا کوئے دا زمون دا ٹول جن چه کم دے صدا سرمایہ دا چې زمونږ اعمال نشته ډېر کمزوري دي مونږ ډېر چې کم دی بد عمله یو مونږ کې ډېرې کمزوری دي چې په څه باندې زمونږ مان دی چې دا به زمونږ د حضور د شفاعت ذریعه جوړیږي هغه دا دی چې ان شاء الله زه به د خپل نبی د عزت ناموس د پاره په هر میدان کې ولاړ یم او څنګه چې علامه اقبال رحمت الله تعالی علیہ هغه چې څنګه غازی المدین خود پا قبر کے او پا لحد کے خود ندادوانا غوٹے کو لاؤکڑے سنے ور لخکا رکڑا او ور تویل مدینا تو بدرنگ ساتھ لدخبل نبی سر ملاقات کے نخبل آقا سر با ملاقات کے وچی کل استا ملاقات دما دا جانان سر کی گی نو دم رب ورتا ہوئے جستا یو عشق یو گناہگار غلام اقبال دا دے خبر سفارش کئی چھ ما تدمیا والی دا قبرستان نہ راوخ لے او چونکہ ستا وصیت ہو چھ ما بدمیانی سے قبرستان کی خخ ہے ما خپل باندے انگریز تا انگریز گورنر تا میں پخپل باندے خپل زان گانا کو گارنٹی میں واغستا چھ اس بم نوی ز گارنٹی اخلم تو ما راوخ کلے اس چھ کلت تا حضور تا مخامخ کے گے نو دے دے عجز فقیر نا احضری پیش کا یا رسول اللہ ستا یو گناہگار امتی اقبال دا تمنا کئی چی گناہونا را باندی ڈیر دی خوچ دا محشر پورز باندی کلا کمر بند شفاعت اتڑے نو دا اقبال گناہگار امتی نم ضرور یاد کا قسم بزاد دا خدے تحریک نا نور خبری رستو کا دا تحریک نا نور ہر یوشے رستو کا زویم دا تحریک پا ممبانے دا احسان دے دا احسان دے چی کلم مونگ پا دے قبر کی دی مونگ پا دم روایو یا رسول اللہ خپلم مخالفو خپلم را پس پرو بگڑنی کولے خپلم را نزانو ناخوا دے خواہ کول اغیارو نکی لنوا اغیارو نکی لنوا اغیار کی دشمنان یا رسول اللہ خپلم پدے پٹکی پورے ان خطیو تولت دنیا ان خطیوا خو ممتن تنہا ندغی فقیر سادر را غستے ہو او استاد دن دا پارا ریاستی ظلم نم برداشت کرے ہو جیلو نم برداشت کرے ہو ظلم و ستم برداشت کرے ہو قید تنہائی برداشت کرے ہو نخپل بال بچنا جدائی برداشت کرے ہو استاد لمن نہ جدا کے دل نو برتا ہے رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے رسول اللہ لبے وجود کی مساحت مشی تے دے تن او تے دے سا تعلق پہ ختم شی خدا مو قسم داو چے لبے ایک سر تعلق نہ ختم ہی انشاءاللہ زکا قدر دانو دا زمونگ دا جن اساسا دا بزاد دا خدے قسم زا سوچو کما
سلامنا پا کروڑن دا امیرن مجاہدین پا قبرین وربا واللہ چاہنوے اس با شفیق امینیم پا دے سفید مانے دے عمران صفتو نہ کولے اسم در تخورم چاہنوے اس با شفیق امینیم دے عمران خان دو دو قدمون دو پیادہ فضائل بیانون چے مامدین منورہ کی پیادہ دی دلے چے دا امیر المجاہدین نوے اس ممونگم چرتے او پاٹے کی دا خپل جماعت و دا خپل خانکا دا جوڑول دا پارا دا غنارے والے کروڑونا اربونا رحمتونا نازل شپاغ مرد کل اندر باندے چے چا ذہن دارا کو چے پزاد دا خدے قسم دا خود دنیا مفادات دی دا خود دنیا کرسے دی چی دا ٹولت دنیا پا بدل کے راکی واللہ العظیم چی آغی مرد کلندر زمون ذہن دا سے جوڑ کرے دے چی دا دے مشن پا مقابلہ کے سرزر او خوری زمون پستر کو کیاو برابر کری دی سلام پیش کوم دا دے علماء دا دے ذمہ دارانو دا دے کارکنانو ستاسو دا دے ٹولو مخلصینو جذبیتا بزاد تخت ہے کہ ما تقریر قوم نا تقریر دغا او چماوی نن یو زلی بیا چکم بنیاد مندل تای خودلی والحمدللہ پا چوک یادگار کی اغا یاد بیارا تازہ کی گی ماوی بس حاضری دا حضور دربار کی دا او اغا زمونگی مانا وکی دا چمونگ کدمون رست راگستی دی حاضری مخ کی قبول شوی دا دمرا در توی ما چی لبائک چی دا غیب المقصد نشتا که کم کس داسی وی چی خپل و مفادات وکی دا بل چانا زور اوباسی او تحریک استعمالی چیز چاہتا زور و خیم زچاہتا دا و خیم دا غط و احمد دا مخلصین و جماعت دے مو باسا زورونا دا بل چانا اے ضرورت نشتا مونگ الحمدللہ قسم دے زو ظلم پدے باندے درد کی چی سمرا پدے ٹیم کے ظلم دا تحریک سر پدے خیبر پختونخوا کی خصوصیت سر شروع دے دس ظلم دا سنیان سر پیو صبح کی نشتا پیاو زے کی نشتا داغے باوجودم گنانگار منگئیو پختانہ متل کئی مڑم شو پڑم شو خبریں پا مون پسے ان پا دے باندھ کی گی پا دے مائک باندھ علال اعلان کی گی خکارہ کی گی کتابون ہم پا مون پسے لکلی کی گی ہم دارنگے چکم دے خصوصیت سرا خصوصیت سرا چی دا یو بل نومیم نبرداشت کاؤ نومیم دا یو بل نبرداشت کاؤ یو بل تا بے غلط غلط نمون آغستل زمون دا پارا یو شو زمون دا پارا یو بل لاس ورک چ لا ب یو کی گو گنی ور کی گو ما وی چرتا نو رکھے گے راشد حضور لمنونی سے پزاد دا خدا قسم چ دا اسمان سر بلند ہے پورے ورس اے سم نشتا دا ند شفیق مریدان ناستی دی دا ند شفیق شاگردان ناستی دی دا ند قبلہ امیر المجاہدین مریدان دی نے شاگردان دی دا ن ما پسیرا روان دی دا خو پاگ مشن پس روان دی چ کم کم مشن جنڈا مونگو چتا کڑے دا آجی بخبر دادا چٹولو نزیاد سازشو نظمون خلاف یو غریب سلارشی معتقد لارشی جی پروگرام کو سعید اٹھائیں مواخلا خجی سوک سوک راگوارے تاسو براشی جی مہمان خصوصی مقرر بسو کی شفیق بوی بیا خوز ندرزم بیا خوز ندرزم ولی عقیدے پریخی دا کفری کڑی دے امریکی غلام جوڑ شوی دے قادیانیت تراغلی دے وجہ خوخ آیا وجہ خوخ آیا جی پاگا فیس بک دا چلو پاگا فیس بک دا چلو تا دا فیس بک لیڈر فیس بک باندے سوک سے نوی چاپا سے سنوی لکی لڈولو نزیاد کو بمون پسی ویلی کی تر دنی کپوری ہوئی لیشو تر دنی آگانو پوری ہوئی لیشو مونگے سمدی ویلی زکا چھ مونگتا بابا جی مشن کو دلے دے نہ کسی کو اٹھانا ہے نہ کسی کو گرانا ہے بس حضور کی دین کو تخت پر لانا ہے داغے باوجود داغے باوجود گناہگار بیان مونگ گئیو نزدر تا صرف دمرا ویما صرف دمرا چی واللہ چی کلم و مکتا چی کلم و مکتا چی مونگ دا دے مشن سر غداری کڑے وا مونگ دا دے مشن سر دو نمبری کڑے وا کپا جندم کڑے وا پا دے مخرالا لاری رہو تو کہے پا دے مخرالا چکم دے لاری رہو تو کہے او شات امراتاو نہ گو رہے کہ مونگ امڑو نراشی پا قبر رالا مجازے ہو کہے او دا اڈو کی مبہر تراؤ باسے او بڑیران باندے وا جوے کہ مونگ دا دے مشن سر دو نمبری کڑے وا او کنا مونگ دا دے مشن سرا باوجود دا سختو والالو باوجود دا تکلیف والالو باوجود دا دمرا صحبتنو تکلیفنو مشکتنو والالو نو بیا حق لرو چی پا دے مشن کے پا نرہ باندے دا مونگ ملگردیاو کہے
د زیارت پورز باندې چې باور سره ضرور ملاقات کې ده نو ورته به ویغه پټان بھائی ته ما سلام وایې ما وی اخر پټان بھائی خو دې پیژنیم نه چې څوک دې خودم رورتا پتہ لگے دلے دا چی پٹان بھائی دے مشن دا پارا ولاڑ دے غازی خالد ما سر الحمدللہ پیغامون راغلی دی دا غازی خالد اللہ دے حفاظت اللہ دے والا باعزت رہائی ورگی اللہ دے ملو مددگار شی سلامون دا پارا الحمدللہ ولے ورتا پتہ دا مون دا پارا دینا خوش قسمتی بلا نشتا چی دا ختم نبوت محافظین مونگا خپل سگنی مونگا خپل دوستان گنی محبت کئی را سرا او دا حضور دا ختم نبوت دشمنان مونگ سرا سکئی دشمنی کئی مونگ دشمنان گنی مونگ دا پارا دا دین بلا لویا خبر بلا نشتا زگا ویما چی نن پا دی تاریخ ساز وقت کے پا دی تاریخ ساز موقع باندے مونگ بدا آزم کو دا پروگرام بطور فارمیلٹی ندے بطور فارمیلٹی ندے دا پروگرام چی دے الحمدللہ دا چی مونگ جوڑ کڑے دے دا دے شاہتا مقصد دے دا مونگ دے دا پارا ندے جوڑ کڑے چی زبا لس پروگراما کوم زبا پینزل لس کوم او بیا بچے کم دے آگے کہ صرف اور صرف سکو ما فارمیلٹی با کوم خلق برا گنڈوم خبر با ختموم او بیا با نچے کم دے نا آگے پروگرام آگا اثر نا پاگا ٹیم کی پزلتا کزی گی نا بات کی کزی گی نا سا پیغام ملاوی گی تحریک لبیک دا پروگرامون رنگ جدا کڑے دے وہ یہ کہتے دا سی نشتا چی صرف راشی ہوئی چی تانا قربان یا رسول اللہ چی مقشی نبی آوی نزا خود زرداری سرائمہ دا سی نشتا چی تانا میں مالم قربان او کا خیری منبدا ٹور زانونا قربانو او چی بیا کل وخ راشی نبی آوی زانونا قربانو خسک ہے پاٹیم نشی قربانو لے وہ ایک ہے دے باندے دا آغا خلق دی چی دی وی مالم قربان او جانم قربان و الحمدللہ بیا پا میدان باندے خودلی پا ایمان در تغیمہ دا دے سلاب کے پدے سیلاب کی چلا بیک سمر خدمتوں کا دخل رونو دادا داد بے سر و سامانے پا حالت کی را روانی دو رزی و رزی ٹرکو نہیں ور سر مونگے پا سنبالو لو ماندے گران شو خلقو تا رسولو ماندے مونگتا مشکلات دی چی وے رسو سنگا سہر نما خام پورے ٹرکو نہ روانی روانی خالقی گنا نور رازی دا دم رہ اعتماد والے خلقوں کا دا عزت مند و آغا خلق دی چی دید حضور دا دین سر امینہ ساتھی قوم پہ اعتمادوں کو پتم داورتا چی دوی سر پر اسمن ناری ندی والے دیچ دا ناری والی دی نو دے پہ ہر میدان کے خودلی دی کہ دے میدان کے پٹول پاکستان بانے دا سیلاب حالت راگے قسم در تا غرم دا قائد نراوالا دردکار کن پورے کہ پدغ اگا باندے بوجھے خودلی دی او پہ عزت سرے دا غریبانان و کورون و توڑی اغم دل پیک دا خلق دی او کہ دا حضور دا ختم نبوت خبر راشی او میدان دا فیض آبادی میدان دا وزیر آبادی دا او منٹا مخامخ گولو پوڑان دے پل سنی نی ولی اغم دل پیک والا دی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سمپا جوش مندا نعرہ ہے من سب نبیان من سب نبیان من سب نبیان بابا جی مبارک فرمائی دی چھ صرف ندے ترجمہ چکڑے دا فقط لو صرف دانا چھ وی وجنے ٹکڑے ٹکڑے کے سنگ چھ آغا ملون سلمان رشدی آغا چکم دے نوجوان راگے او پے در پے پہ دو لس گزارا کڑی دی سمرا دو لس گزارے پہ دبارہ ربیع الاول شریف دبارہ شریف پر نسبت باندھے دو لس گزارے پہ گڑی دی عدل تخلق چکم دے سوئی چی مونگا آگا سارا چی شوی دی ندا ظلم شوی دے چی کم بندہ دا امت مسلمہ وجود باندھے یو دیر روی بوجھ دے امام مالک رحمت اللہ علیہ نا تپوسو شو کہ یو سڑے گستاخیو کی
نو مطلب سپکار دی امام مالک جواب ورکی بدلہ دے والی وی کنا بدلوا نخلی نو بیا امام مالک ورتا فرمائی ما بقا امت بعد شت میں نبیہا نو بیا آغا امت دی مرشی اگی تا دی جواندی پاتے کے دو سا حق نشتا چاگی جواندی وی دا آغی نبی گستاخی کی گیو بدلہ نشی آغستے بدبختا آغا سڑی خود ٹھول امت مسلمہ قرض ادا کر او تداوے چنا دا غلطی کرے دا او دا کاری غلط کرے دے لاڑ شا درشتی سرا ادرے گا اللہ کریم جل جلالہ مونگ لدا حق الحمدللہ مونگ لے چکم دے دا یو دیر لوے شرف را کرے دے چھتا اگی سرا ادرے گا انشاءاللہ لبائک بطر قیامت پورے دا غازیان اسلام سرا ولاڑ چاپا حضور زدتا زنن بس اخری اختتام طرف ترازم تاسو ټول په وساتت سره نن دا خبره کومه کومه او تاسو غواړو چې په دې وطن باندې د اسلام نظام او د انور پر راوخی جی نو دا داسې نه کیږي د دې د پاره بجد تو جهد کو کوشش وکاو نظام اسلام د پاره سمره د افسوس خبره ده پس په سن کې داسې ځای نشته چې خلک پکې خپل مړی خښ کی چرته و چمک برائی او حکمرانان لگیا دی دخپل اقتدار جنگ شروع دی سواد ز پرون مونگا دا امیر محترم سر تلیو او سورا ز زالتا او ما بیا پرون امیر صاحب مراغے اگر دا بحرین دا بازارو کا تو ما تاوی دا خوی او دسی عجیبا علم دے ہر سوران وی جال پرا تا دی خلق کورون تلی دی پا زرگون مخلوق پا غرون باندے پا رسو باندے لاندے راکو دیگی او پینز پینز گھنٹے پیادہ مزل کئی دیو تروڑے اوڑو دا پارا چدا خپل بال بچ لیو سم او بیا دلتا پا قطار کے ولاری زلیل شی خوار شی میں دا غینا پس یو دم رشانتے ٹولگے واخلی او اگا پا اگا کی او بیا رسینی ولی پینز گھنٹے بیا برا بیا سفر کئی چیزا ما بچی نہ ہر دی او قسم در تا اخرم چو حکومتو نہ لگیا دی ننم دا دے جلسہ دا پا خپلو جلسو کے مشغول دی کروڑون روپے اربون روپے چکم دے پا جلسو باندے لگی مالا جواب را کہ دا خلق زمون مسیحا جوڑے دیشتا یو لار جوڑے دل نشتا ما آغور از میڈی آتا ہوئے میں لبیک باندے قوم دمرا اعتماد کرے دے چھے قوم مونگتا دی دوی رسائی را کی تر کالام پورے تر دوتروڑ پورے تر چکم دے دا آغے موڈن پورے دا مختلف علاقوں پورے مونگلا دی رسائی را کی میں واللہ چھے تحریک لبیک پزان لبانے دے قوم لد کلنو کلنو راشنی کور کورتا ورہ سی انشاءاللہ انشاءاللہ دوم را اعتماد دے دا خلقو نو آگی بجائے دا دے چھے دا آگی خلاف خبرو کی زمان خلاف تانو تا چھے کم دے مراسلے را روانی دی چھے دے خلقو باندے چکو سا دے دی خدمتو نا نکائی دی خدمت نکائی دی باندے پابندی دا آخر دا سخبر پابندی دا ملک ستا پلار جوڑ کرے دے چھے دا پابندے خبری کی گی واللہ العظیم دا ملک و قوم خدمت دے مخیل مرازا پدے کے مخیل مرازا او چھے پدے دن کے او پدے خدمت کے پدے مشن کے سو کم مخیل راغلی دی الحمدللہ تاریخ گوا دے تردے ودے وزیر آباد پورے تاریخ گوا دے چاہ سرمون بیا برابر برابر حساب کرے کم خبر باندے چھے قوم خدمت کو پدے باندے چھے دی مخونی سے پخپلم نشے کھولے شرم پکار دے درلا قوم لگیا دے در لوگی نمری قوم سر چکم دے ٹولونا بیکاریان جوڑ شوی دی او توی چنا چکم خلق خدمت کئی دادی دی نکئی افسوس خبر دا قدردانو ززکا ویم چھے دے نظام کی زمان استاد پارا فلاح نشتا انشاءاللہ مونگ با دا نظام اسلام دا پارا دلبیک مٹی جوڑی گو کا خیر او ہر یو سڑے بالخصوص نظر پیخور دننا چھے سمر ملگری ناس تھی زدی ٹولو تا ویما زدی ٹولو تا ویما صرف پدے باندے نجوڑی گی بابا جی بھائیو لفظ آگد انگلیش نا نفرتو کلا نا کلا بے بطور مزاق یو لفظ وے نو یو تقریر ماور داغی کی ویلی دی وی چھے وی چھے زدی ٹی این ما نو میں سے ٹی ٹی این ستا وی نو چھے دا زدتا ناٹن سننی ما سیما ٹی ٹی ایس تناٹن سننی زدی ٹی ٹی ایس ما بابا جی وی دا ٹی ٹی ایس پیا وی ٹن آٹن سنی او چی خبر راشی دا حضور دا گستاخان سر ولاڑی چی خبر دا حمایت راشی دا ختم نبوت دا غداران سر ولاڑی پاکستان کی چی چا پینز او یا کالا کی دا دے وطن کی دا اسلام تا بندونا لگولی دی مخیت نبرے دی بیاغی سر ولاڑی وی ٹن آٹن سنی میرا بانیوں کا
بیا دا لفظ ځان ته موایا تناټن سنی هغه دی چې هغه د حضور علیه السلام مبارک د غلامانو سره ولاړې نو حضور د ختم نبوت د سپیانو سره ولاړې ځکه درته زه وایم چې راشئ د محبوب علیه السلام د دین دپاره په نره باندې ملاګانې وتړئ ملاګانې وتړئ په نره باندې که د تحریک لبیک نه علاوه درته د نظام اسلام دپاره یو پلیټ فارم ښکاري زمونږ ګیله شکوا نشته بې شکه پکې شی بے شک ملاتړ یې جوړ شی دا اکثر وی ہوئی جدی ہوئی چې لبیک نہ سوکا خوا دے خوا شدہ مسلمان ہم نہ دے میں پزان پردے مرا چوا نہ من کلا مقصد دا نہ دے من مقصد دا دے چې دا انگریز دا غلامان و غلامی مکوا غلامی دا مدینه منورې دا جانانو کا زکا کا دردانو نن الحمدللہ پدے دومره مشکل ترین حالات ہو کے پدومره گن تعداد باندے نل تتا سراجا مشوے ہم انشاءاللہ نہ زبار بار دا اعلان کوم چې هر کال وا چلو 7 ستمبر چې دینو هغه زمونږ رونه دي هغې وې مونږ پروګرام کوو مونږ وایو چې د ختم نبوت پروګرام دی الله دې وکړي چې په 8 سوکو کې په 9 باندې مو کې په 10 باندې مو کې په 11 باندې مو کې دا ټوله میاشتې وکړي مونږ یې د کامیابۍ دپاره لاس په دعا یو چې مقصد د حضور د ختم نبوت خدمت یې الله دې وکړي الله دې والا کامیابۍ ورکړي خو انشاءالله چونکې زمونږ بیا هم دا نه وه مونږ یو ځای هم کولی شو چونکہ تیر کال نہ بل کال بل کال دے سلور کال معاملے دا سی وشوے کہ من باقاعدہ طور باندھے دغم کے خودل چی اسے کی پروگرام نہ اس مسئلہ نشتا من ہر چا سر کے نازدی شو اس مسئلہ نشتا جو دوزو دا ختم نبوت خبرہ کئی زمون دا اختلاف نشتا خدا آغا طرف نو ریسپانس نو لہذا انشاءاللہ پہ ہر چے ستمبر باندھے وہ ایک ہے پہ ہر چے ستمبر باندھے با انشاءاللہ پہ چوک یادگار کی تاریخی پروگرام کی کہے د بیا د پاره مونږ ته څه نشته د اس قسمه اعلان کولو ضرورت نشته که شفیق ژوندی و هم به کیږي انشاءالله او که زه د دنیا کې نو مانو انشاءالله تاسو به دا پروګرام کوئ که خیر پروګرام به دا د 7 ستمبر چې کوم تاریخي ورځ ده د دې په مناسبت سره به دا پروګرام مونږ پرېږدو نه انشاءالله او دا به که خیر د خپل بچو ته د خپل ماحول ته خایو چې صرف برائے نام نه مونږ په حقیقت کې د حضور د ختم نبوت محافظین یو قادیانانو نا نفرت گنو او انشاءاللہ غورز رانز دے دا چھ پدے وطن با دا حضور دا غلامان و راج رازی کا خیری او بیا با انشاءاللہ پدے وطن کی دا مظلوم فریاد اوری دا لکی گی بیا با دا غیہ ویت روڑے اڑو دا پارا پا کتارونو کی نو دری گی بیا با اسلام دا وقت دا بادشاہ پا اوگا باندے پوجے گی دیو دا غا کور تا بے اوڑی انشاءاللہ اللہ کریم جل جلالو ہو دے ستا سدا حضری او دارات لل قبول و منظور کی زد زلد کومینا پشاور ارگنائزنگ چکم کمیٹی دا بالخصوص دا ہگے او بیا دا ٹول پیخور دا خپل ذمہ دارانو دا نوشیرا دا قائدین او دا کارکنانو ہم دارنگے چکم دے دا مختلف سیم نراغلی زما ډیر قدردان چې دلته کې تشریف راوړې دے او بالخصوص دا دغه عظیم استانو او خانوادو چکم چشمو چراغان مون سره الحمدللہ دلته کې تاسو وینې موجود دي نزلہ د کومینا شکریہ دا کوما اللہ کریم جل جلالہ دې د دوی دارات لل ندیدہ حاضری پخپل عظیم علوی دربار کی قبول و منظور کی او ورسرا زچ کم دے دا مختلف شعبہ زندگی سرا تعلق لرن کو نہ حضور دا غلامانو چدل تراغ لل زما او دا خپل نائب امیر محترم جناب قبلہ سید ظہیر الحسن شاہ صاحب دامت برکاتہم او ورسرا قبلہ سید السادات جناب سید احمد شاہ بخاری صاحب دامت برکاتہم چدا زمو خوش قسمتی وا چې الحمدللہ شاہ صاحب چې دا سورہ زنا مکمل طور باندې په دوره دی نو سیلاب زادگانو طرف ته روان دی بیگام اور اغلی سواد نا ډیر نا وخت را ورسیدو شپې کافی لیٹ ٹائم دی اوس روان دی بیا ډیر اسماعیل خان تا او الته کې سبا امیر محترم را روان دی نو تم رستړو باوجود دے مولا وخرا کو اللہ دے پہل عمر کی برکت وا چاہی دا مشن دے اللہ تا دم مرگ مونگا و تاسو تا امدہ رنگ جاری و ساری تر و تازہ لری او انشاءاللہ چی دا سمرا کاروان دا عظیمت دے او سمرا دوستانو پا دے کہ مونگ سرا حساب است دا تو یقینو کا زد سبا باندے اکبر پوری تر عالم دا سیلاب و رز باندے او چی کم کم کلی تا ورطلم کم کم کلی تا نغیمات اویش جی بیگا چکلا باران نفس سیلاب راتا او کلا اعلان شو خلق لا ناستو سحر سحر تو برا ڈیرے شوے
وی مونږ په اوبو کې دننه کتلې دي چې زمونږ مالونه زمونږ سره ویستل زمونږ سروي سنبالول وی هغه الکان الحمدلله د تحریک لبیک الکان هم کتلې دي قسم درته خورم د ډېرې خوشحاله نه مانه جړا راله چې یا الله دا کم اخلاص دی د قصور نه د باول نگر نه د باولپور نه د هغه جنوبي پنجاب د اخیرو سیمو نه گاڑی را روان شی شل او دیش کسان پکی ناسوی جی مون کو فیڑ باندے کار کول غواڑو جی مون خدمت کول غواڑو واللہ دا اغا جذبہ دا چی دا جذبہ پا مختز مکہ باندے دا یو جماعت سر نشت شتا دے جواب راکے اغا چاچے وی چی دمرا اربا پا گینٹا کی جمع شوی دمرا اربا پا گینٹا کی واللہ پا گراؤنڈ باندے یو سڑی مو بینی کہ گراؤنڈ باندے بینی انشاءاللہ دا لبیک خادمان بینی کہ خیری نو زمونگا شکر دے زلہ جمع دے چی دے اداس تحریک سر زمونگ تعلق دے صلات سلام ویلے کی گی او ان شاء اللہ اگے نفس اختتامی دعا کی گی زما بس صرف یہ ورکوٹ شان درخواست بھی او اگا دا چشا صاحب دی ڈیر سٹڈی دی او تاسو ملاقات ممکن ہم نہ دے تاسو میرا بانی کا وے چاہی تب لارا پر ایک دے ملاقات کوشش بنا کا وے اگے ڈیر لرے سفر دے اللہ پاک دستاف دا ٹول حاضری پخفل عظیم علوی دربار کی قبول و منظور رکھے.